پچاون یا نہ پچاون پتہ نہیں بلا سنبھالا لاون یا نہ لاون بابا توڑے تصحیح توڑے جتائیں بے وفائیاں دی حد کیتی ہے اج دے تصحیح پتر چیبا پھرلے دے کرنی اثر دے کھتڑے جا مالک بنا بیٹھا بابا تین دسا گنویا لکھوا کے جائدادہ پتران دے نام کرائنی آج دیکھ تصحیح اثر تیرے کھتڑے دے پاوے پکڑ پکڑ کے رونے بٹھائیں وہ لوگوں دھیاں کتنا پیارا ہونا اللہ کرے ہر دھیاں دھیاں سلامات ہوئے کہ بلا بھائی غلام اکبر صاحب میں تپڑ دیرانا سچی پچھ دیا پتران کنو ساری گھنگاج کے سر اپنی قسمت گھر چھوڑ دے دی بیچاری ارمان شریف اگال دائے ویند نکھڑ ہے درداماری جی بسم اللہ اللہ کبھی ہنجو قبول منظور فرماوے میں دے جا بیٹھا ہنجوان دی ویل دی آجرے دے پہو اللہ تو سلامت رکھے پتر نعمت ہوئے دھی رحمت ہوئے کرے دھیاں دے جمن دے مجھے نہ تھے کرو دھی رحمت نہ ہوئے سبحان اللہ سیادن جو یہ بندوال پڑھو تری محبت کو سلام ہے اگر کوئی ذوق نہیں ہوئے آکھو تو سبحان اللہ سچی پچھ دیا پتران کنو دھیلت دیا دھیر پیاری یہ جنا پیار کرے بھولوے دیئے خلقت ساری گھنداج تے سر اپنی قسمت گھر چھوڑ دے دی بیچاری ارمان شریف اگال دہے ویند نکھڑ ہے میرے ویروں میں عرض پیا کرنا دھیاں دے دل بڑے نرم ہونا اللہ دی قسم ہے جاگر عید کا موقع بے دھیاں نیمانے دروازے تو تنگا لئی بیٹھا ہونا تر کے دیتا بیٹھا ہونا پتہ نہیں میرے پیکے بیڑے دی عید کدا آسی پتہ نہیں میرا بابا عید کدا پوچھے سی پتہ نہیں میری اممہ عید کدا پوچھے سی پتہ نہیں میرا پورا عید کدا پوچھے سی اور میرے ویرو شلہ جوانیاں سلامت ہوئے ہیں آج اللہ کا واسطہ ہوئے جدہ عید کا موقع میں نیایا کو نہ بھول دے کرو دیکھو یارے تے دوستے کرو باہم دے پتہ ہے نہیں خیال آیا انیانی دا خیال نہیں آیا جڑی تیری ٹانگ لئی بیٹھی جڑی تیرے انتظار اچ بیٹھی ہے جڑی تیرے پیار کو یاد بیٹھی کریں دیئے جڑی تیری محبتاں کو یاد کریں دی بیٹھی ہے اللہ اکبر وہ ویلے کو یاد کرے آپ تیرا چھوٹا ہمیں اپا جو کبڑی جیا تو روے یا پھیڑ تے گوہانا لا کے چپ کروا دیا اممہ جو کبڑی جیا تو روے یا پھیڑ تے گوہانا لا کے چپ کروا دیا میرا جو پردیسی جو واپس والے پھیڑ دے گھر جو گئے کوئی چیز کھتی جو وڈہا بن دیتی سی پھیڑ چاچا کے ایک کے کڑی کھیدی وڈی ہے اڑی دیکھو تو صحیح میرا پردیسی
ویر میرے کتے کپڑے کی آئے اڑی دیکھو تو صحیح میرا ویر میرے واسطے جناب والا چادر کی آئے میرے واسطے برقع کی آئے میرے واسطے فلاں چیز کی آئے اے پھیڑی دا پیارے اللہ واسطے نیایا کو نہ بھلایا کرو میرے نبی فرمائے نیانی بھامے دھی دی صورت چوئی بھامے پھیڑ دی صورت چوئی جدہ ترتے آوی خالی نہ موڑا کر جدہ انہاں تے ترتے وننے خالی نہ گیا کر ہی واسطے میں پڑھنا چاہنا ذرا او منظر کو یاد کرو بھیڑی دا وفاما یاد کرو بھیڑی دے پیار محبت یاد کرو کہ بلا عرب پیا کرے نا کہ جدہ پیو کوڑی جے پترے تے اپل پھیڑی ویر دے وال کھڑ دل ساٹھ کو چھڑ پیو دے پیرے تے رکھ ویر دے گل تے گل کھڑ دل او کرے باپ دے بابا آدیا ہل سب کٹ دے چوڑ بدل کھڑ دل پرنی جن آمر ویر جنا سکھ نال مہاری عمل کھڑ دل سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت ماشاءاللہ ہاں ٹھردہ پہ تو سبحان اللہ اونچے بات لگا بسم اللہ میرے ویروں میں عربیاں کرے نا گل نیاری دی محبت کرنے شروع تھی ہیں دھیاں کھٹڑے دے پاوے پکڑ پکڑ کے رویاں بیٹھل بابا آج کلہ کی دیوے میں لوگوں کیا حالت دے کیفیت ہوندی ہے دھیرے دی دھیاں نمائے جڑے بلے پیو دا جنازہ اٹھن پوے دھیری کیا دن بابا دھیری کیا دن میرے ویروں ذرا ٹھہر ونجو میں کو رج رج کے ابے دا چہرہ تڑے کھڑ دے ہو میں کو بلے چہرہ نظر نہ آسی وہ لوگوں دیاں کو جھڑک نہ دیتی کرو پرایا مارو دے امانت لیے توڑے کول وہ لوگوں تیشو بھی پرائے گھر وچ مر دیئے پرائے گھر وچ زندگی گزریں دیئے ابا چاہے ملے جناب پتر دم پوئن مکان پروے دا پیاوے کوئی جنا مکان بن ونجل کوٹھا بن ونجل پیوا دے ایک کوٹھا میرے فلانے پتر دائے ایک کوٹھا میرے فلانے پتر دائے ایک کوٹھا میرے فلانے پتر دائے ایک کوٹھا میرے فلان بیٹے دائے دیش دی اندروں اندر جناب روٹی بیٹھی ہوئی ہے اللہ میں کچھ پتر بنایا ہویا آج میں بھی پاپے کی جائیداد بھی مالک بنا ابے کنے جدا نہ تھی وہاں بابے کنے دور نہ تھی وہاں اے لوگوں اللہ واسطے میں ہاتھ جوڑی بیٹھا خدا دا واسطہ ہی پرایا دیاں کو جھڑکا نہ دیا کرو پیو ماں اپنے جگر دا ٹکڑا ٹک توڑ کے دینا اپنے پیار تے محبت تے ناز نال پایا ہویا دیاں تھوڑے حوالے کریں گے انہاں کو اتنا جنابے والا پیار محبت نال گھر وچ رکھیا کرو جن کو اپنے پیو ماں دے گھر دی کمی محسوس نہ تھی اللہ واسطے اپنے مان نہ توڑا کرو ارے ہک چار پیسے جو آ گئے دوسرے گھر وچ پھرا پھرنے تے بیمار پئے پھرا پوچھا تک نہیں حال دے کیڑے رنگ نال زندگی تے گزرتی ہے چار پیسے جو آ گئے لیکن اتنا نہ کر اے اپنا خلوص پیار کرنا بھولو ہر حال میرے نبی دے غلاموں ذرا انگلے تو یاد کرو جڑے چھوٹے آسے ابا جو تڑکا دے ویا اثر ہوا یہ بھیڑی پیار نال سکلو رسوا کے جناب والا جھیلے وچ سما میں نا سک میٹھے تو سوا کے سارے دل کو تسلیاں دے نا اج جوان پی گئے چار پیسے دے انہاں دا خلوص بھول گئے آج رسول میں بھی جملے پیش کرنا چاہنا پھر پھرا کی محبت کے متعلق جناب پیو کمڑی جے پترے بال پھیری بال کر جا او
نال مہاریاں مائے کر دے قبلہ تیرے حضور کی سلام ہے تیرے خلوص کی سلام ہے اللہ تیرے محبتہ قبول فرماوے قبلہ شیخ خلیل سے تیرے پیار تیرے خلوص تیرے جناب والا محبتہ دا میں نیاز مندہ ایک جملہ میں ان پھیر ارادہ بھی پیش کر دے وہاں تیرے پھیر اراد محبتہ پیار دنال سفر کر کے پردیس توڑی کے سب کو قربان کر کے نانے مصطفیٰ دکی کو دلاتے والا بچہ چھوڑے آئے مسلمانوں تمہیں پردیسی پیر دیا اتنا تکلیفہ برداشت کیتے نے مسلمانوں آؤ میں کیا کرے نا دین موقع ایسے ہونے جنہ سب تو زیادہ بھیڑی نہیں آئے تو خوشیاں ہونی ہے بابا جیو کیڑے موقع ہونا ایک کو طویل دی شادی دا کیا موقع جنہ پھراواں دے گھر رب پتر دے سب کو زیادہ خوشی بھیڑی کو دیے خوش ٹھیک نظر ساری جناب والا ججات مالک آگئے سارے پاپے دا نام آگئے سارے ویر دا نام آگئے لیکن آگے دو پھیڑ گرا کتنا پرتند سلطان مسلمانوں آخری جملہ پڑھ کے اپنی گل کروڑ کر مکاوا توجہ کرائے دردال جملے پیش کیا کرے نا لکھا رچ دیا وچ مرمیر بجے رکھ دیا اگڑی جایا لگ تم خون کو کشش دی میں کئی پھیڑی ازمایا وہ بھی پھیڑی آئی جڑا بیچی کر پل دے نہیں لاش پھرا دے آیا پابندیاں بچ خیمیاں دے چپ کر گیا سہارا جایا ربی ولا یا بسر الا فی کتاب مبین قرآن سن کے ہاں ٹھردا پہ نا اگر تو دل آدھا پیا ہوئے ذوق آدھا پیا ہوئے میں برکت واسطے ایک بھائی قرآن دی آیت بھی پڑھا عظمت قرآن دے حوالے نہ سلامتوں اللہ دا قرآن کیا گئے میرے کریم رب قرآن دے اندر اعلان فرمایا ہے اللہ اکبر قرآن دا 15واں سپارہ اللہ دا قرآن کیا گئے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا غلامو اللہ دا قرآن ہے اللہ اکبر امام صاحب فرمائے جو رب دا قرآن آدے دنیا دی کوئی خشک تر چیز ایسی نہیں دنیا دی کوئی نعمت ایسی نہیں جڑی اللہ دے قرآن وچ موجود نہ ہوئے فرمایا جدا دھی دے ڈاجچ رب دا قرآن نے سے تیری منت ہی جو اپنی دھی دے ڈاجچ دنیا دی ہر نعمت دے سا جدا جناب والا اپنی دھی دے ڈاج وچ قرآن دے سے ہیویں سمجھ گنی دنیا دی ہر نعمت تیری دھی دے ڈاج پہنچ گئی ہے کہ بلا حاجی امیر خان صاحب تاری محبت کو سلام ہے میں گال بیٹی دی عظمت دی پیا کرینا قاری عبدالمجید صاحب ملک عاشق حسین ساجد صاحب تاری محبت کو سلام ہے جیڑے بیلے دی میں تقریر شروع کی دیئے پیران دے بھار کھڑے ہو اللہ تو کو سلامت رکھے اے محبت دی گال ہے عشق دی گال ہے پیار ہے اللہ اکبر گال بیٹی دی پیا کرینا آؤ تھوڑا جیا میں اون دھی دا ذکر بھی کرنا چاہ اون بیٹی دا ذکر بھی کرنا چاہ
جڑی سفر دے وچے پردیس وچے وطن کولو بے وطن نے ترائے دین دی بکھی تے پیاسی ہے حالت معصومیت 4 سال یا 7 سال دی عمر مبارک ہے او بی بی کون ہے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ محدثہ مفکرہ نیرہ منیرہ کاملہ اکملہ جناب بی بی سکینہ پاک بی بی سکینہ پاک سلام اللہ علیہا حضور دے غلاموں قبلہ خان صاحب آج توڑا بیٹا سفر دے اندر پردیس چے اللہ کرے اللہ اپنی حفاظت دے اندر رکھے لوگاں دے پردیس چونجل نیانا دعائیں دینجل بھیڑی دعائیں دینجل اللہ کرے میرے ویر دی خیر ہوئے اللہ کرے میرے بابے دی خیر ہوئے اللہ کرے میرے جناب والا سایاں دی خیر ہوئے وہ لوگوں بھیڑی کو جھنک نہ دیتی کرو میرے ویروں میں ہاتھ جوڑ کے آدھا عید دا دیاں دا پہ جنہ عید دا دیاں آوے سارا دی یارے تے دوستے کول نہ بوائے ذرا نیاں دا پتہ بھی بن کے کڑھائے انہاں دے سر تے بھی بن کے پیار والا ہاتھ رکھائے ہی واسطے میں جملہ پردارانا بھیڑی دا کتنا بھیراوہ نال پیار ہے اور جڑا پیو کبڑی جے پترے سات پوچھن پیو دے پیرے تے رکھ ویر دے گل تے گل کھڑ دے او کر باپ دے بابا آدیا ہے شفقت دے چور بطل کھڑ دے پرنی جن آمل ویر جنا سکنال مہاری عمل کھڑ حضور دے غلاموں میں گل بیٹی دی پیا کرینا جناب سیدہ بی بی سکینہ پاک سلام اللہ علیہا او بی بی اے میرے امام میدان کربلا دے اندر سر سے نونے تار چھکئیے ہاتھ وچ باب علی والی تلوار چھکئیے جسم دے اتے ڈاڑے امیر حملہ والا زرہ پایا ہے میرے امامی میں ونجن لگن میدان کربلا دو بیدان دلت خیال آیا ہے وینے اپنی سفران دی بھائیوال بھیڑ کو تملا ونجا جنا خیمے پاک دے اندر ہیں کیا دیکھن میری سین اللہ دا قرآن بیٹھی پڑھ دیئے وہ لوگوں بی بی قرآن بند کیتے بلکہ میں تا ای آکا جو بی بی انو قرآن بند کیتے انو قرآن دے ورک دا چیرہ تکے بی بی آدھی ہے میرا ویر آ میرے قریبا کاری صاحب اولاد والے بیٹھے ہو میں درد والے جملے پڑھدا پیا اللہ اکبر جنہ میرے امام اپنی بھین دے قریب بیٹھن سیدہ معصومہ سکینہ پاک کو میرے پاک امام نے جناب والا یہ اپنے نال بلائے سر سے ہاتھ رکھے توجہ کری بی بی اپنے بابے دی آنکھیں جگ پاک رہی حسرت دی نگاہ نال دیکھ رہی دیکھ کیا دیئے بابا آج ایک عرض کرنا چاہنیا ایک گال پوچھنا چاہنیا جی میری دھی پوچھ کیا پوچھ دیئے بی بی سکینہ پاک دیکھ کیا جن بابا اے دسو یتیم کے کوادل بابا یتیم کے کوادل بابا ایک کیوں آدن جو یتیم دے سر تے شفقت والا ہاتھ رکھیا کرو ایک کیوں آدن جو یتیم کو جھنک نہ دیتی کرو ایک کیوں آدن جو یتیم دے دل بڑے نراموں دل میرے سین دا ایو سوال کرنا بابا جی توڑے ہنجوہ کو سلام ہے اللہ دی عزت دی قسم ہے پاک امام اپنی بیٹی کو ہاں نال لائے فرمائے میری دھیتے کو پتہ ہے جڑے سفر
قبر تے میں ویندا پیا تھوڑی دیر دے بعد تے کو تیرے سوال دا جواب مل ونجنا ہے میری سین دیکھ کے دے بابا تو کو پتہ ہے تو دے سینے کنے بغیر میں کو نیندر نہیں آندی بابا تسا اڈے ویندے پے ہو جڑے اکبر گیا ہے واپس نہیں آیا جڑے اصغر گیا ہے واپس نہیں آیا جڑے چاچا غالی گیا ہے واپس نہیں آیا بابا تو کو پتہ ہے میں تو سینے تے سر رکھ کے سمجھیاں اور میں کو کون سمے سی میرے نال محبتاں کون ونڈے سی اولاد والے بیٹھے ہو توجہ کرائے گل مکے دا پیا حضور دے غلاموں سلامت ہو تیری محبت دی کیا بات ہے گل مکے دا پیا آخری دو درد والے جملے سنو امام تازہ کرو حضور دے غلاموں پاک امام لجپال نے اپنی بیٹی سیدہ بی بی سکینہ پاک دائی میں ہاتھ نپے حاجی صاحب انہاں میرے لفظات غور کرائے ہاتھ پکڑے نے اپنی بھین سیدہ بی بی زینب پاک دے ہاتھ وچ ہاتھ دیتے نے اپنی بیٹی دا ہاتھ دے کریں میرے امام جڑے جملے الوائن وہ سنو تے دعاواں پندہ ہویا اجازت گنا سجاد بھئی پاک امام لجپال نہیں میں اپنی بیٹی دا ہاتھ اپنی بھین دے ہاتھ وچ دے کے کیا فرمائے او میرا اوکے دلے ساتھ دیتی اسلام دی پاک کنیزے اے جو سالہ دی زہرا ہی میرے سینے دا تعویز اے حکم دے دے حاکم دا پردیسی دی تجویز ایدہ خیال رکھی بازارہ وچ میرے گھر دی قیمتی چیز صاحب جداد بنائے کتا خرچ کرو فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین فرمایا محبوب انہاں کو فرما دو انہاں کو نسا دو اگر اپنے مال دی خیر چاہدے اپنے مال دی چنگئی چاہدے تو تے حق تو تے لازم ہے سب کنے پہلے اپنا مال اپنے پیو ماں تے خرچ کرو کہندے ہوتے خرچ کرنا ہے اللہ کہندے ہوتے خرچ کرنا ہے اپنے پیو ماں تے خرچ کرنے اپنی اماں تے بابے تے خرچ کرنے کہ بلا استاد سے ارمان کا اول لگ دے میرے ویلے پتر 1.5 لاکھ 2 لاکھ دا موبائل ہاتھ چاٹ رہے اپنی پرسنالٹی بڑھائے اُدے ابے دے سر دا پٹکا دیکھن دا نہیں اجا دے میرا تو ہی قبول نہیں تھینا ارمان کا اول لگ دے میرے ویلے اپنی 50 ہزار لاکھ دی شاپنگ کر کے آویں اماں دے سر دا پوچھن ٹاکیاں لگا ہوا ہے اجا آدھئی میں جا دعائیں قبول نہیں ہونیا اجا آدھئی میری زندگی دا سکون مک گئے اے میرا ویر پیر مرشد اپنی جا استاد دا اپنا مقام ہے بڑے دا اپنا ادب ہے لیکن میں سٹے دے رسول تے بھائی کے اے دعوے نال آدھا اللہ تے اللہ دے رسول دی ذات کنے بعد تیرے کتے سب تو پہلا حق پیو ماد ہے تیرے کتے سب تو وڈے جناب والا پیرو مرشد تیرے ماں باپ ہیں نوجوانوں اماں بابے کو نہ ستایا کرو انہاں تے دل نہ دکھائے کرو انہاں کو تکلیفاں نہ دتیاں کرو اج پوچھو میرے انہاں پیراواں کنے جنہاں دا بابا ای دنیا تو ٹر گئے جنہاں دی اماں ای دنیا تو ٹر گئی ہے ماں زندہ ہوئے باپ زندہ ہوئے ادھی رات کچھ پتر گھر والے اللہ دی قسم پیری ستی پئی ہے بچے ستے پین اکا بٹھوئی اپنا توڑے جو بیمار دروازے دے تر کے دے دی پئی ہے پتہ نہیں میرا لال کیڑے آل چوسی وہ توڑے ہنجوہ کو سلام ہے ادھی رات کچھ دروازہ کھڑ کے اما سوٹی دے آسرے تے چل کے دروازے تے دروازہ کھولے پتر آیا کھڑے اما متھا چم کے آنا اللہ کیا دیئے آوے میرا لال اندر لنگا
بھکا ہوئے تو روٹی چاتیاں پیاسا ہوئے پانی پاتیاں حضور دے غلاموں ایمان دا پیار سرکار دے غلاموں قبلہ استاد رفیق صاحب ملک محمد یوسف صاحب ملک بیدار صاحب تو دیا محبتوں دی نظر میں اے عرض پیا کرینا آؤ اللہ اکبر پڑھنا چاہنا تلے قدم موت جنتی ہے میرے آقا دا فرمانے نہ اچھا بولنا جھڑکانے قرآن دے وچ بیان ماہ دا ہر وچ رونق ہے اپن ماں ہر غیرانے جد اکرم ماں پیو راضی ہے اُت راضی رب کیا بات کر اللہ سلامتوں بڑی محبتوں کو سلام ہے اما بابے دا دل کریں نہ دکھایا کرو کدیں دعا قبول نہ تھوڑی پئی ہوئے انہاں دے قدم چومے چکر انہاں دے ہاتھ چومے چکر آکھا چکر میرے واسطے دعا دے ہاتھ چاہو اگر انہیں تیرے واسطے دعا دے ہاتھ چاہتے اللہ دی یاد گوائے رب انہاں دے دعا والے ہاتھ خالی واپس نہ مڑے سیا میرا ویر پیو ماں دا اے جڑا شان ہے اے جتنا مقام ہے اما بابے دا جنہاں دے چہرے کو تکانال اللہ مقبول حج دا ثواب دے دے سبحان اللہ محبت تے پیار دی نگاہ دے نال کھلتے ہوئے پیو ماں دے چہرے دی زیارت کرے سے اللہ مقبول حج دا ثواب دے سے آمین آمین اچھا نوجوانے دا حضور اکثر شکوہ ہوندے جو تسا علماء حضرات جڑے وے خطاب کرنے وے پیو ماں دا ادب ساتھ سکھیندے وے تے اے دسیندے وے جو پیو ماں دے چہرے کو تکن نال مقبول حج دا ثواب ہے کئی نوجوان اے بھی سکوا دن جو علامہ صاحب سادہ بھی دل لاہ دے اساں بھی صبح صبح بسم اللہ ملک صاحب اللہ سلامت رکھے سادہ بھی دل لاہ دے جو اساں بھی صبح صبح نماز پڑھ کے گھر جو آؤں اگوں اپنے بابے دے اماں دے چہرے دی زیارت کروں کھل دے ہوئے منہ نال انہاں دے چہرے دا دیدار کروں سادہ بھی دل لاہ دے جو اساں بھی سویرے سویرے آ کے اپنے کعبے دی زیارت کروں پر میرے بھی صاحب کیا کروں سادی بھی تو مجبوری ہے جو سادہ کعبہ اٹھیندہ جو 9 بجے ہے راستی کہہ رہے سادہ کعبہ اٹھیندہ ہن جڑا ابا جے تک کانا پٹن تے کپڑا تان کے ستا پیارا میں کوئی رسو پتر بایدید بستامی پڑھ کچھ بولو نا یار ہن گال کوڑی آ گئی تھوڑی جی برداشت کرو جا خیر گزری تھی دا تو میرے پاک محبوب دے غلاموں پتر بایدید بستامی نہ برسی اگر اولاد کو اپنا فرما بردار بناونا چاہنے اولاد کو اپنا تابعدار بناونا چاہنے پہلے تو اپنے خالق بھی فرما برداری کر اللہ اپنی قدرت کے نال تیری اولاد کو تیرا فرما بردار بنا چھوڑے سبحان اللہ بے شک نماز سادے اندر کہنی عبادتہ سادے اندر کہنی ایک دوجہ دے حق تے اساں ڈاکے پہ مرنے ہیں اجانا سادے ہیں سجن دعائیں قبول نہیں تھی جا حضرت موسیٰ علیہ السلام آپ ویندے پین کوئی طور دے ایک بندہ تھاڑی مار مار کے روندہ بیٹھے آؤ زاری کرنا بیٹھے دعا بیٹھا منگ دے اللہ دے پاک پیغمبر موسیٰ کلیم رک گئے آپ نے ان دی کیفیت ریٹھی ہے فرمائے کتنا عرصہ تھی گئی دعا منگ دے ہوئے سونا 10 سال تھی گئی ایویں رو رو کے گالا ہاں دعا قبول نہیں تھی نہیں پئی فرمائے میں ویندہ پیا میرے واپسی بلن تک تھی باہ میں ضرور اللہ دے پاک پیغمبر جنا پہنچن نہ کوئی دور تھے مولا اے بھی تو تیرا بندہ ہے اے بھی تو تیری مخلوق ہے تھاڑی مار مار کے روندہ بیٹھے اگر دعا قبول نہیں تھی دی 10 سال تھی گن منگدہ بیٹھا کریمہ کیوں نہیں ہے قبول فرمین دے توجہ کرا ہے آواز قدرت ہے میرا کلیم کیوں نہیں دی دعا قبول کرا یہ دے پیٹ جھت لکمہ حرام دبیا یہ دی نحوست ہے جتنا ہے جو ہی دی دعا قبول نہیں پہ تھی دی وہ دے پیٹ جھت لکمہ حرام دا بندے 10 سال تک دی نحوست چل دی رہے تو میں ذرا غور کیتے سے جو آپ کیڑے رنگ نال کھاندے پہ ہیں تے اولاد کو کیڑے رنگ نال کھوے دے پہ اللہ اکبر توجہ ہے
مولوی کنے علماء کنے ودے بھجدے ہونے پوچھتے ہیں سے اے نیانا بھینی جڑے ہیں